محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسول۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ جے کر نہیں دیدار مدینے والدہ، جے کر نہیں دیدار مدینے والدہ، بن جاتا بے آدار مدینے والدہ۔ تیری حج نماز تے روزے کس کارے، جے نہیں طریقہ کار مدینے۔ جنہاں نو سونے نبی نہ پیار ایک ہاتھ کھڑا کرو، جنہاں نو اللہ نہ پیار دو ہاتھ کھڑا کرو۔ جڑے قرآن حدیث نو مندے ذرا کھڑے ہو جاؤ، جڑے قرآن حدیث نو مندے ذرا کھڑے ہو جاؤ۔ اگے اگے آ جاؤ، اگے اگے آ جاؤ، اگے اگے آ جاؤ، اگے اگے آ جاؤ۔ آجو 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 سونے دے غلاموں میرے قریب آ جاؤ، آ کے بیٹھ جاؤ، میرے قریب قریب آ جاؤ، قریب قریب آ جاؤ۔ ملک محمد عامر صاحب تسی ادھے اسے تے تشریف لے آؤ، تے میری دلی دعا ہے اللہ رب العالمین سارے دی حاضری قبول فرمائے۔ اور انشاءاللہ تعالی میرا اللہ دی ذات تے یقین ہے میرے ٹائم دا تانوں پتہ نہیں لگنا کیڑے ویلے میرا ٹائم گزر گیا ہے۔ دلاں دی تختیاں کھول کے بیٹھنا ہے، تعصب دی اینک نو اتار کے بیٹھنا ہے۔ جے کر نہیں دیدار مدینے یا اللہ
جیڑے تیرے نبی دے غلام میرے نال مل کے پڑھن ہونے گناہ معاف کر دینی جے کر نہیں دیدار مدینے والے دا جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اور تیری حج نماز تے روزے کس کارے تیری حج نماز تے روزے کس کارے جے نہیں طریقہ کار مدینے یہ نہیں طریقہ کار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اور حنفی شافی مالکی حنبلی دیوبندی حنفی شافی مالکی حنبلی دیوبندی اہل حدیث و بدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اور لاہور پشاور کراچی سارا ویکھے آئے لاہور پشاور کراچی سارا ویکھے آئے سونا گھر باہر مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا ارے اونا داتا دل ہن کدرے نہیں لگدا اونا داتا دل ہن کدرے نہیں لگدا تکیا جنا گھر باہر مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا مختصر حمد و ثنا اس رب العالمین واسطے ہے جو پوری کائنات دا خالق مالک حاجت روائے مشکل کشائے جو تینوں اور مینوں زندگی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے تندرستی دین والا ہے حجر و شجر بنان والا ہے رات اور دن دے نظام چلان والا ہے جو گرمی اور سردی دے نظام چلان والا ہے ہواواں اور بارش دے نظام چلان والا ہے اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو امت دے واسطے رہبر بن کے آئے امت دے واسطے رہنما بن کے آیا امت دے واسطے ہرس لے کے آیا پیار لے کے آیا اور پوری کائنات نالو آلہ بن کے آیا پوری کائنات نالو عرفہ بن کے آیا اور امت دے واسطے محبت لے کے آیا چاہت لے کے آیا تینوں اور مینوں جہنم تو بچان واسطے آیا جنت نو لجان واسطے آیا برائی دا رستہ چھڑان واسطے آیا دین دا رستہ بخان واسطے آیا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایس علاقے دے زندہ دل نوجوانوں بھائیوں بزرگوں معززات روحانی ماں اور بہنوں اور میری بیٹیوں میری دلی دعا ہے اللہ رب العالمین ساڑی آج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ انجات بنائے اچھی آمین کہہ دیو خوش نصیب ہو لوگ جنہ دیاں راتاں اللہ دا قرآن سن دیاں گزر جاندیاں اور سونے نبی دا فرمان سنیا گزر جاندیاں میری دلی دعا ہے اللہ رب العالمین سانو قرآن اور حدیث دی سمجھ عطا فرمائے آمین کہہ دیو چند باتاں عقیدے دے بارے نوٹ کرو تاکہ میں نو سمجھے تو ہنو سمجھنے چسانی ہو جائے میں نو سمجھانے چسانی ہو جائے اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک میری اکھی دا سرما ہے اے میرے ہاتھ کیے بولو سارے ویکھ دے پیو بتا خو تو کتاب ہے اے میرے ہاتھ کیے ویڈیو بن رہی ہے لائف چل رہا ہے پوری دنیا دے ہوتے فیس بک دے ہوتے یہ پروگرام چل رہا ہے چند باتاں عقیدے دیئے اس واسطے کرنا چاہنا اے میرے دوویں ہاتھ اللہ دے قرآن تے نے اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک ساڑی اکھی دا سرما ہے میری جماعت دا عقیدہ اور جیڑا بندہ اللہ لے ولی نو نہیں مندہ او بندہ ہی شیطان ہے تے جیڑا آکے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو
वड्डे भरा जी ना समझो, उस कोड़े बेईमान नूं गोली मार दिओ जेड़ा आखे मेरे नबी नूं वड्डे भरा जी ना समझो सल्लल्लाहु अलैहि वसल्लम। दरअसल अकीदे दियां गंदियां ने गल्लां समझियां नहीं कुरान दियां, दरअसल अकीदे दियां गंदियां ने गल्लां समझियां नहीं कुरान दियां। मेरे दोस्तों, जो मेरा अकीदा मेरी जमात दा अकीदा, एवें मौलवियां दे इल्जाम लाए ने, एवें मौलवियां दे इल्जाम लाए ने। आइए जिस बात का ऐलान करना चाहना, ऐ मेरे दोवें हाथ अल्लाह दे कुरान ते ने। असी सोने नबी नूं वड्डे भरा जिन्ना नहीं समझदे, पुछो ना मौलवियां कोलों, उन्होंने आखो कुरान ते हथ रख के आखन। इल्जाम लाना चाहते ने, साडे को दूर पता क्यों कीता इन्होंने। दुआ करो अल्लाह सानू मौलवियां नूं हिदायत नसीब फरमाए। तुहाडा कोई कसूर नहीं, तुसी सिद्ध सादे बंदे हो। तुहानू अगर वेखो सारा कसूर ही साडा मौलवियां दा है। वजह घरां दे घर बेनमाज, घरां दे घर बेदीन, ये साडे मौलवियां दी वजह तो होए पे। किवें? असी बाअमल होके तुहानू कुरान सुनाया ही कोई नहीं, असी बाअमल होके तुहानू हदीसां सुनाइया ही कोई नहीं। इल्ला कलीला जेड़े लोग कुरान हदीस सुनाते ने उन्हां दे नेड़े जान नहीं देंदे। वजह की है? मैं गल करना चाहना, सियालकोटियो ऐस इलाके में आने वाले हो, असी सोने नबी दी सुन्नत रखिए तामी गुस्ताख, असी 5 वक्त नमाज पढ़िए तामी गुस्ताख, साडे बच्चे हाफिज़े कुरान होण तामी गुस्ताख, साड़ियां बीबियां पर्दा करन तामी गुस्ताख, असी म्यूजिक सेंटर ना बनाइए तामी गुस्ताख, असी सैलमे आबाद ना करिए तामी गुस्ताख, असी फिल्मां च कम ना करिए तामी गुस्ताख, असी दाड़ियां ना मुनाइए तामी गुस्ताख, असी शराब ना पीविए तामी गुस्ताख, साड़ियां बेटियां बसां ते कनेक्टरी ना करन तामी गुस्ताख, टेलीनार दे दफ्तरां दे अंदर बैंकां दे अंदर मुलाजमत ना करन तामी गुस्ताख। तो सारा कुछ ही करे ते आशिक़े रसूल। कुरान नहीं सुनिया? या अय्युहन नबिय्यु कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन। काश के असी बाअमल होके तुहानू कुरान सुनाया हुंदा ता तेरे दिल ते असर हुंदा। क्या हदीस नहीं सुनी? महबूब ने फरमाया दाढ़ी माफ कर दिओ, दाढ़ी नू मुछां कटाई जाओ। क्यों नहीं रख दे? जिन्ना घरां दे विचों कुरान दी आवाज़ आउणी चाहिदी सी, उन्हां घरां विचों कंजरां दी आवाज़ां क्यों ने? और रक्शियां दे विच कंजरां दी आवाज़ां, बसां ते कंजरां दी आवाज़ां, जनाब ट्रैक्टरां ते कंजरां दी आवाज़ां, हत्थ दे विच मोबाइल विच मुजरे दी आवाज़ां। पता नहीं लगदा है सोने दा गुलाम है या हिंदुआं दा गुलाम है। दुआ करो अल्लाह सानू समझ दी तौफीक अता फरमाए। तवज्जो करो, मेरा नबी ते ओ नबी है। एक एक बात मेरी दिलां दी तख्तियां ते लिख के लै जाना। फिरका वरीयत नू छड्डो, ऐ जेड़ा वहाबी सुन्नी वाला रोला पिया है ना, अल्लाह दी कसम दी कोई बुनियाद नहीं जे। मैं अल्लाह दी कसम उठा के आना, अल्लाह दा कुरान पकड़ के आना। हुण वहाब है अल्लाह दी जात, वहाब की दी जात है? अब बोलो यार, वहाब की दी जात है? अल्लाह दी जात। तुहाडे को है ऐसा जुरत करने वाला जेड़ा आखे मैं अल्लाह नू नहीं मनदा? को है? दसो यार, आज थोड़ा जिहा पर्दा चाहना चाहना। कोई है तुहाडे विचों ऐसा बंदा जेड़ा आखे मैं अल्लाह नू नहीं मनदा? सारी कायनात बनाने वाला कौन है? वहाब है अल्लाह दी जात। पीर नसीरुद्दीन नसीर रहमतुल्लाह अलैह बड़ी प्यारी गल कर गया अपनी जिंदगी दे अंदर। दुआ करो अल्लाह दी कबर नू नूर ते मुनव्वर फरमाए, आमीन कह दियो। फरमा के लोगो मेरे ते फतवा ना ला दिया जे। अज मैं तुहानू वहाबी दी पहचान दसनी है। रिकॉर्डिंग मेरे को मौजूद है, तकरीर पीर साहब दी मौजूद है। फरमांदे ने वहाब बहु देने वाला, अल्लाह बहु देने वाला, वहाबी बहु देने वाले का खास बंदा। ते गल वहाबी दी दूर हो गई। आइए जेड़ा अहले सुन्नत अहले हदीस जी वखरे वखरे नहीं। पीर अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह फरमांदे ने गुनियत तालिबीन दे अंदर जेड़ा अहले सुन्नत है ओ ही अहले हदीस है, जेड़ा अहले हदीस है ओ ही अहले सुन्नत है। अल्हम्दुलिल्लाह असी अहले सुन्नत भी हां, अहले हदीस भी हां। जो सोने नबी दी जुबान मुबारक चों बात निकली ओ या कुरान बन जांदा है ते या फरमान बन जांदा है। क्यों जी? जो बात निकली या कुरान बन गया या फरमान बन गया। सोने दी जुबान चो बात निकली या हदीस है या कुरान है। कोई है ऐसा जुरत करने वाला जेड़ा आखे मैं हदीस नहीं मनदा? कोई है ऐसा? हदीस नूं मनण वाले बैठे ने। कोई है ऐसा जेड़ा सुन्नत आखे मैं नबी दी सुन्नत नहीं मनदा? कोई है बंदा? कोई नहीं। कोई आंदा ना मैं अहले सुन्नत अहले हदीस नहीं, झूठ मारदा है। जेड़ा आंदा मैं अहले हदीस हां अहले सुन्नत नहीं, वो भी झूठ मारदा है। वजह पूरी दुनिया दी लाइब्रेरियां छान मारो, कितों नबी दी सुन्नत नहीं लभेगी। सल्लल्लाहु
علیہ وآلہ وسلم میرے مدنی دی سنت لبے گی 6 حدیثاں وچوں. کتھوں لبے گی؟ بولو یار. 6 حدیثاں وچوں لبے گی. حدیث دی کتاب نو حدیث دی کتاب ہی بولیا جاندا ہے. ملک منیر صاحب تشریف فرما نے اور میرے بھائی عامر صاحب تشریف فرما نے. عالم دین اسٹیج تے جلوہ فروز نے. حدیث دی کتاب نو حدیث دی کتاب ہی بولیا جاندا ہے. انہوں سنت دی کتاب نہیں بولیا جاندا. آندے نے اے بخاری دی حدیث ہے, اے مسلم دی حدیث ہے, اے ابن ماجہ دی حدیث ہے, اے ابو داؤد دی حدیث ہے, اے مشکات دی حدیث ہے, اے ترمذی دی حدیث ہے. ایویں ہی ہے. اے حدیث پکڑ لی ہاتھ وچ, اہل حدیث ہو گئے. کھول کے پڑھی, عمل کیتا, اہل سنت ہو گئے. پہلے بندہ اہل حدیث بندا ہے, بعد وچ اہل سنت بندا ہے. سنت تک پہنچن واسطے حدیث دا دروازہ لنگنا پیندا ہے. حدیث دا دروازہ لنگنا پیندا ہے. ڈاکٹر صاحب میری دلی دعا ہے اللہ میرے پراواں نو قرآن حدیث دی سمجھ عطا فرما. اللہ انہاں ساڈے مولویاں دے واو رولے چوں کڈ کے نا وہ رستہ وکھا دے وے جڑا صراط مستقیم والا رستہ ہے. اسی مولویاں نے اج تکر تواڈے جوندیاں نال دال آیا, تواڈی میتاں نال وی اسا دال آیا ہے. ایک جنازہ پڑھایا محمد عربی صلی اللہ علیہ وسلم نے. اتنا لمبا جنازہ پڑھایا, صحابہ پیچھے کھلوتے نے عرض کردے نے آقا کاش اگر موت منگنا گناہ نہ ہوندا اے جنازہ کدے ساڈا ہوندا. آج 30 سیکنڈاں چ مولوی صاحب جنازہ ختم. اللہ اکبر. اللہ دے سامنے اللہ دی ثنا بیان کیتی. اللہ دا منگ کی منگنی جدو منگنا سی اللہ نال ملاقات نماز ہے. کیوں جی اللہ نال ملاقات دا ذریعہ کیے نماز ہے. نماز جدو بندہ کرنا اللہ اکبر. میرے دوستو 30 سیکنڈاں جنازہ کیوں ختم ہو گیا؟ اور جڑی میت واسطے ارادہ کرایا نیت کرائی اس میت واسطے کی منگیا؟ جیندیاں نال تے وکھری گل ہے. آئیے ساڈے گھراں دے گھر بے نماز کیوں نے؟ میں جس بات دے بارے اعلان کرنا چاہنا, میرا نبی تے وہ نبی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. آسمانہ بنے انگل مبارک اٹھاوے, چند 2 ٹکڑے ہو جاوے, چہرہ مبارک اٹھاوے, اللہ قبلہ تبدیل کر دے وے, پتھراں نو کلمہ پڑھائے, پتھر کلمہ پڑھنا شروع کر دین. یارو گو نو کلمہ پڑھائے, گو کلمہ پڑھنا شروع کر دے وے. میرا نبی لوٹے چو ہاتھ بار کڈے صلی اللہ علیہ وآلہ وسلم. 5 چشمے جاری ہو جان, درختاں دے کولوں گزرے, درخت چوکے سلام کرن, دھوپ دے اوتے میرے نبی نکلن, بدل دا ٹکڑا سایہ کیتی جائے. میرا نبی تے او نبی ہے. میرے دوستو ساری کائنات ایک پاسے, ایک رب تو گھٹ باقی ساری کائنات نالوں, بولو ساری کائنات نالوں ود کیویں؟ سیرت دے لحاظ نال, صورت دے لحاظ نال, مٹھاس دے لحاظ نال, عزت دے لحاظ نال, چودر دے لحاظ نال, جناب تقریر دے لحاظ نال, تقریر دے لحاظ نال, ساری کائنات نالوں حسن دے لحاظ نال میرے نبی اللہ نے آیا دنیا تے انسان بن کے قدر و قیمت نوریاں نالوں بھی زیادہ. توجہ کرنا ذرا. رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے, سیال کوٹ دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے. رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے, وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. جیویں بولیا خدایوں میں نبی بولیا. کہہ دیو جیویں بولیا خدایوں میں نبی بولیا. جیویں بولیا خدایوں میں نبی بولیا. جیویں بولیا خدا میں نبی بولیا. ایک لفظ بھی نہیں ہو سونے کولوں کدے بولیا. رب العالمین اعلان فرما رہے نے, میرے محبوبہ اعلان کر دیو نا جیڑا بندہ تہاڈی منے گا میں رب العالمین اس بندے دی ساری زندگی دے گناہ معاف کر دیاں گا. رب العالمین اعلان کر رہے نے, سونیا جنی دیر تک تسی گل جدو انی دیر تک گل نہیں کر دے انی دیر تک میں اللہ نہ بلاواں. اگر میرے نبی نے تینوں شراب تو روکے آئے سمجھ لا میرے اللہ نے روکے آئے. میرے نبی نے اگر زنا تو روکے
روکیا ہے، سمجھ لا میرے اللہ نے روکیا ہے، میرے نبی نے اگر سودی کاروبار تو روکیا ہے، سمجھ لا میرے اللہ نے روکیا ہے، میرے نبی نے اگر برادری دے نال سلوک کرن تے میرے نبی نے فرمان جاری کیتا ہے، سمجھ لا میرے اللہ نے جاری کیتا ہے۔ سنیے حدیث میرے نبی دی، فرمان مصطفیٰ سنیے، میرے آقا فرماندے نے جیڑا بندہ برادری دے نال چنگے سلوک رکھدا ہے، برادری دے نال اچھے مراسم رکھدا ہے، گوانڈیاں دے نال چنگے سلوک رکھدا ہے، جیڑا بندہ کاٹے چل کے بھیناں بھراواں دا خیال کردا ہے، میرے آقا فرماندے نے اس بندے دی اللہ مال وچ بھی برکت پا دیندا ہے، او دی جان وچ بھی برکت پا دیندا ہے۔ حدیث ہے میرے نبی دی صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ آئیے پھر کہنا چاہنا سونے نبی دی عظمت دے بارے میں تے گلی گلی اعلان کردہ رہنا، نام محمد سن کے یارو، نام محمد سن کے یارو ٹھنڈ سینے وچ پہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے، اچھی کہہ دیو نام محمد سن کے یارو ٹھنڈ سینے وچ پہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے، جنہ لوگانو دین ہے ملیا سب تو لوگ پیارے نے، سونا مدنی چن انہاں او سب چن دے تارے نے، اونا تاریاں دی روشنائی، اونا تاریاں دی روشنائی اج تک جگ وچ پہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے، میرا آقا تیرا آقا، میرا آقا تیرا آقا سب تو اعلیٰ رب نے شان ودھایا ہے، نہ کوئی آیا ایڈا سونا نہ کوئی رب نے بنایا ہے، کہہ دیو میرا آقا تیرا آقا سب تو اعلیٰ رب نے شان ودھایا ہے، نہ کوئی آیا ایڈا سونا نہ کوئی رب نے بنایا ہے، ساڈے دل وچ ہر دم یارو حب محمد رہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے، بے ادب بڑے گستاخ بھی آئے، بے ادب بڑے گستاخ بھی آئے، آپ سی معاف کر دے رہے، ایک توحید دی خاطر یارو دکھ ہزارہ جر دے رہے، دشمن نو بھی دکھ نہ پہنچے آپ دی کوشش رہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے، میرے آقا جناب محمد، میرے آقا علیہ السلام دا دوسرا فرمان سن لو میرے دوستو، اج میرے نبی گھر دے اندر تشریف فرمانے، توجہ دے نال میرے نبی دی حدیث صحیح جامعہ حدیث سند دے نال بات موجود ہے، میرے آقا علیہ السلام اج گھر دے اندر تشریف فرمانے، میرے آقا علیہ السلام دا دروازہ کھڑکے آئے، میرے نبی فرمان دے نے من تک الباب کونے دروازہ کھڑکان والا، میرے آقا دے سامنے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو، اکھاں تو نبی نہ میرے نبی دا سیابی ہے، اور سنو گران دے اندر کنٹرول کرنے والے ہو، سنو میریاں ماواں میریاں بہنا، اے جڑی حدیث سنان لگا اے اپنیاں روحانی ماواں روحانی بہناں نو روحانی بیٹیاں نو سناونا چاہنا، پیغام مصطفیٰ
پیغام مصطفیٰ میرے آقا علیہ السلام دا نبینا صحابی گھر دے اندر آیا، تھوڑی دیر بیٹھا رہا ہے، آخر اجازت طلب کیتی ہے، سونےو اجازت دے دیو۔ میرے نبی نے اجازت دے دیتی ہے۔ جدوں چلے جاندے نے بعد وچ میرے نبی پوچھ دینے عائشہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمان دینے میرے نبی پیاری عائشہ پردہ کیوں نہیں کیتا، پردہ کیوں نہیں کیتا؟ میرے آقا فرمان دینے پردہ کیوں نہیں کیتا؟ میری اور تہاڈی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے سونیا آن والا بندہ نبی نہ سی، او دیاں اکھا نہیں سی ہے تا پردہ نہیں کیتا۔ میرے آقا فرمان دینے سنو سیال کوٹیو، ہو سکتا ہے دوبارہ ملاقات نہ ہوئے۔ میرے آقا فرمان دینے آن والا تے نبی نہ سی، تو تے نہیں سی نبی نہیں۔ آج تیرا میرا دوست آوے انہوں کہنا اندر تشریف لیا، کوئی نہیں تیری پر جائیے، تیرا اپنے ہی گھارے۔ جدوں ویکھو عزت دے معاملے دا عزت دی آئی بات، جدو غیرت دی بات آئی، جدو دین دی بات آئی، میرے نبی فرماندے نے اچھی آواز نال عورت قرآن نہیں پڑھ سکتی، اے دی آواز گوانڈیاں لے نہ جاوے۔ جدو بات آ گئی غیرت دی آ گئی، عزت دی آ گئی، باروں کوئی آواز دے وے، میرے آقا فرماندے نے اندو کڑکدار آواز آئے ہے نہیں کر کتھے گئے نے، منو کی بڑا کتھے گئے نے۔ دعا کرو اللہ سانو ہدایت نصیب فرمائے۔ جڑے لوگ قرآن اور حدیث دا حیا نہیں کر دے اللہ انہاں دا حیا نہیں کردا، یہ ذہن تے رکھیا جی۔ پیارے آقا علیہ السلام دا غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ این کر کے مسجد نبوی وال جا رہے نے، رستے دے اندر ایک بی بی ملی ہے بھی باپرد بی بی ہے۔ میری گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اے گلاں دسے کون؟ پیٹو مولوی دسن؟ کون دسے تو انہوں اے گلاں؟ آج کران دے گھر بے نماز، کران دے گھر بے دین۔ اگر سارے تے میں سوال کر لواں نا میرے بھائیو جنازی دی دعاواں کنوں ہوندیاں نے؟ تھلے سر کر لین گے نہیں جی اتنا ٹائم ہی نہیں لبدا، دکان تو اتنا ٹائم نہیں، غسل دا طریقہ کنوں ہوندا ہے پتہ ہی نہیں۔ دعا کرو اللہ رب العالمین سانو قرآن اور حدیث دی سمجھ عطا فرمائے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ این کر کے بازار دے اندر جا رہے نے، جمعہ دا دن نے، ایک بی بی دے کوڑوں گزرے نے، بی بی ہے بھی باپرد، پوچھ دے نے اے میری بہن کدھر چلی ہیں؟ تے آندیاں نے میرے بھائی ابو ہریرہ جمعہ پڑھن چلیاں۔ تے ابو ہریرہ فرماندے نے بی بی جیڑی تو خشبو لائی ہوئی ہے، جیڑا عطر لایا ہوئی، مینوں خطرہ ہے کتے تو زانیاں عورتاں وچ لکھی نہ جاویں، واپس چلی جا، کپڑے بدل کے آ، غسل کر کے آ۔ اے ابو ہریرہ فرماندے نے میں سونے نبی دی زبان وچوں سنیا ہے جیڑی بی بی بغیر پردے دے، جیڑی بی بی خشبو لا کے غیر مارماں دے کولوں لنگ جاوے، اللہ دی قسم ہے میرے نبی فرماندے نے بی بی صحیح نہیں، او جنتی نہیں دے، او جنتی نہیں دے۔ آئیے سنیے ذرا اس پیغمبر دا فرمان سنانا چاہنا، وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ تائیں تے کہنا چاہنا حسن و حسین دے نانا دی نہیں ہو مل دی مثالے۔ اللہ اعلان کر رہا ہے، اللہ اعلان کر رہا ہے میں یوتی الرسولہ فقد اطاع اللہ۔ میریاں گلاں دا غصہ نہ کرے، کوڑیاں گلاں نے جدے حلق دے تھلے اتر گئیاں انشاءاللہ انہوں شفا ہو جائے گی، انشاءاللہ انہوں شفا ہو جائے گی۔ کوئی اہل سنت ہے میری جند جان ہے، اے میرے ہاتھ چلا دا قرآن ہے، کوئی اہل سنت، کوئی بریلوی، کوئی دیوبندی، کوئی حنفی، کوئی شافی، کوئی مالکی، کوئی حنبلی، کوئی سولوردی، کوئی اہل حدیث، کوئی وہابی، سارے میری جند جان نے جیڑے میرے سونے دے غلام نے، میں انہاں دا غلام ہاں۔ ہن بھی نہ تسی یقین کرو تے تہاڈی قسمت کسے دے کول جنت دی ٹکٹ کوئی نہیں، نوٹ کرو نہ میرے کول ٹکٹ ہے نہ تہاڈے کول ٹکٹ ہے۔ ایتھے تے جنہاں نوں جنت دی ٹکٹاں ملیاں نے او رو رہے نے، او رو رہے نے کون؟
آئیے سنیے ذرا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ. کون عثمان ہے جنہوں میرے نبی نے 20 مرتبہ جنت دی بشارت دیتی ہے. میں جو حدیثاں دے اندر پڑھے آئے 20 مرتبہ میرے نبی نے حضرت عثمان نو جنت دی بشارت دیتی ہے. تے امیر المومنین بن گئے, خلیفۃ المسلمین بن گئے. انج کر کے قبر تے جدوں بہندے نے زارو قطار روندے نے, پوچھن والے نے پوچھیا امیر المومنین جی انہاں تسی کدے بھی نہیں جے روندے جنہ اج قبر تے بہ کے رو رہے ہو. امیر المومنین حضرت عثمان کہن لگے میرے بھائی میں اپنے نبی کولوں سنیا سی اے قبر جہنم دیاں گڑیاں وچوں گڑا وی ہے تے جنت دیاں باغاں وچوں باغ وی ہے. پوچھن لگا کہن لگا امیر المومنین جی تانوں تے اللہ دے رسول نے 20 مرتبہ جنت دی بشارت دیتی ہے, تسی کیوں پریشان ہوندے ہو؟ امیر المومنین کہن لگے حضرت عثمان کہن لگے میرے نبی دے دورے دماد کہن لگے ٹھیک ہے میرے بھائی اگر میری موت نبی دے دور اندر ہو جاندی میں سیدھا جنت نو ٹر جاندا. مینوں نہیں پتا ہن میں عثمان دے عمل چنگے بھی نے کہ نہیں چنگے. کسے دے کول جنت دی ٹکٹ ہے؟ بولو. جنت دا معیار ہے اطاعت محمد الرسول اللہ. جیڑا سونے نبی دی مننے گا انہوں اللہ جنت دے دے گا. منن والا بھامے بریلوی ہے, منن والا بھامے دیوبندی ہے, منن والا بھامے حنفی ہے, بھامے شافی ہے, بھامے مالکی ہے, بھامے حملی ہے, بھامے اہل حدیث ہے, بھامے وہابی ہے. جیڑا سونے دی مننے گا وہ جنت انہوں مل جائے گی. جیڑا سونے دا انکار کرے گا وہ جہنم دا بالن بن جائے گا. گل تے ختم ہوگی اتھے. کیڑی لوڑ ہے سانو ایک دوے نو برا آکھن دی؟ بلکہ آج کل مولوی دے کولوں لنگدا ہے نا اللہ دی قسم انج ویندا ہے جویں کانی مجھ گتاوے وال نہیں ویندی. اے کون جاندا پیا جد نفرت مولویاں نے دلاں وچ بھری ہوئی ہے. ا تساں کتھے محبت آپس وچ کرنی ہے؟ کتھے تساں ڈاکٹر صاحب نال محبت کرنی ہے؟ اے جی وہابی ادنا سلام نہ لیا دے. اے اہل حدیث نے نبی نو وڈے بھرا جنہ سمجھدے نے. اے میرے ہاتھ وچ اللہ دا قرآن ہے, اسی سونے نبی نو وڈے بھرا جنہ نہیں سمجھدے. سنیے ذرا کیوں نہ اس نبی دی عظمت بیان کر دیواں. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال, حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال. عرشاں والے ربا اے جڑے پنڈ وچ رہن والے ارد گرد آن والے اگر میرے نال مل کے پڑھ لین انہاں نو مکے مدینے دیاں زیارتاں کرا دیویں. حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال, دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال. اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے. کہہ دیو تیری مہربانی ہے مسلمانوں میرے نبی دے غلاموں. اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے. سونے دے انگلی اٹھانے دی نہیں ملدی مثال. کہہ دیو اچھی آواز نال کہہ دیو سونے دے انگلی اٹھانے دی نہیں ملدی مثال. اونوں رب نے دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ. جڑے جڑے دیوانے بیٹھے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. ایک باری پھر ہاتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ. اونوں رب نے دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ, سارا جگ سونے دا دیوانہ, سارا جگ سونے دا دیوانہ. انگلاں چو پانی چلانے دی نہیں ملدی مثال. انگلاں چو پانی چلانے دی نہیں ملدی مثال. ہر نبی دا مقام ہے اعلیٰ, میرے نبی دا ہر معجزہ نرالا. میرے نبی دا ہر معجزہ نرالا, میرے نبی دا ہر معجزہ نرالا. کی
پتھرانو کلمہ پڑھانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں حسین تُویں وفا دا مرکز حسین تُویں صبر دا سیرا رسول نبیان دا کردہ اعلان حسن وی میرا حسین میرا حسین میرا کیا پاک شبیر نے اے نانا تیرا شان زمانہ سن سی گل حاکم یار نہیں صدیاں دی ہریان زمانہ سن سی ہریان زمانہ سن سی کعبے تو لے کے ہر مسجد وچ آزان زمانہ سن سی بھاویں تن تے سر نہ رہ مڑوی قرآن زمانہ سن سی حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال صدیق عمر عثمان علی نے سارے سے ابا یارو رب دے ولی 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 نے سونے نبی دے یارانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال اور کیڑا حسن و حسین دا نانا والنجمی اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اللہ دے سامنے فرمان مصطفیٰ سن لو جیڑا بندہ اللہ دے سامنے ٹگ پیندا ہے چک جاندا ہے اللہ رب العالمین اس بندے نو پھڑ لا دیندا ہے ایویں تے نہیں اللہ دے ولی نے ایک بڑی پیاری گل کیتی ہے نیوی نو پھڑ چنگا لگدا تے اے گل کہن سیانے اچا رکھ سرو دے وانگو تے بن پھل رہن نمانے کہہ دیو یا رب سائیں کرم کماوی تے سن ساڈیاں فریاداں جنہ کول اولاد نہیں مولا تو نانو دے اولاداں یا رب علی اسی یا سوالی تے تو ملکاں دے والی ساڈے جیاں گناہگارانو مولا تو کدے نہ موڑی خالی سواری اسا توبہ کی تھی تے دو سواری بنی مڑوی اسیاں توبہ کر دے تے یا رب ساڈی منی تے چنگی مندی سجنا کولو تے لکھ واری ہو جاندی پر یار یاران دا گلا نہیں کر دے تے اصل پریت انہاں دی ساری زندگی آٹا
دنیا تے لکھا کیتے پیڑے گئی جوانی آیا بوڑھے پا ہن کوئی نہیں لنگدا نیڑے میری روح پہ رب رب کر دیے دل کر دے اللہ اللہ جڑے سونا چاندے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ میری روح پہ اینا یہ تقریر میرے خیال ہے کرنی ہے یہ تو انو ہی جگان چل گئے انج کر دینا مطلب کہ سبحان اللہ کہہ شروع غلطی نہ اس طرح مجمع ٹھنڈا ہے تسی تقریر نہیں کرنے دے وہ تو بیچارہ زور پورا لانا پہ کوئی گل اس واسطے کم از کم مقرر دی حوصلہ افزائی واسطے انج مست ہو کے بیٹھے ہیں جو پیتی اس واسطے سبحان اللہ مقرر کو وہ مقرر دا حوصلہ جاتا ہے مقرر پتہ لگا قبرستان نہیں بولتا پہ زندہ آگے بولنا اس واسطے انہوں نے جگاؤ تساں انہوں نے آخر تقریر کرو تے نہ کرنی نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ شان حسن و حسین شان اہل بیت اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ مولانا منظور احمد بھٹا صاحب محمد الرسول محمد الرسول عرض ہے کہ جدوں میں تسی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا نعرہ مارو نا جڑے عظم رسول نے نا نبیاں دے مقام علیحدہ رسولاں دے مقام علیحدہ انہاں رسولاں دے وچوں واضح کر کے نعرہ ماریا کرو اور میں بھائی عامر صاحب ایتھے بھائی عامر بیٹھے ہوں 10 جنے جدوں میں ماراں گا نا آواز بھائی عامر وہ سارے ویکھن گے جدوں میں آکھنا ملک عامر وہ تو پھر صرف ملک عامر ہی بولے گا سارے رسولاں وچوں جدوں نعرہ رسالت مار دے ہو نا وہ تو واضح کر کے دسیا کرو نعرہ رسالت محمد الرسول اللہ اساں جس نبی دا نعرہ مارے نا اسی جس نبی دا کلمہ پڑھے وہ ساڈا نبی ہے محمد الرسول اللہ جے اگر دل نو گل لگ جائے تو ٹھیک ہے نہ لگے تو کوئی گل نہیں پھر دوسری بات اللہ دی مہربانی نال جس گرانے دے اسی نعرے مار رہے ہیں نا کاش کہ اساں انہاں دی سیرت پڑھی ہوندی کاش مولوی نے صرف نعرہ تک تانوں رکھیا ہے اگر میں بھرا کول سوال کر لواں سید علی دے بھائی کتنے سن انہاں دے نام کتنے سن نہیں آن گے انہاں دے اگو بیٹے کتنے سن انہاں دے اگو بیٹیاں کتنے سن ساڈے تو پوچھو تانوں پتہ ہے سید علی دے بھرا کتنے سن دسو تے گل نہیں نا پھر جہاں نعرہ ماری دے جہدے نال پیار کری دے وہ کرانے دے بارے پتہ ہونا چاہیے کیوں جی ہونا چاہیے کہ نہیں جہدے نال محبت کری دی انہوں نے کرانے دا پتہ ہونا چاہیے سنو توجہ نال وڈے بیٹے دا نام کی ہے طالب ابو طالب بیٹے دے نام تے کنیت رکھی جاندی اس تو چھوٹے دا بیٹے دا نام جعفر تیار اس تو چھوٹے دا نام عقیل مسلم بن عقیل سب تو چھوٹا سیدنا علی رضی اللہ تعالی کاش کے سانو اتنی سمجھ آ جائے مولوی نے صرف تانوں نعرے تے رکھیا ہے نہ تانوں غسل دا طریقہ دسیا نہ تانوں نماز دا طریقہ دسیا نہ وضو دا طریقہ دسیا نہ جنازے دی دعاواں یاد کرائیاں بس مولویاں دا لئی آؤ کل جڑا کرے گا ساتا بھی کرے گا ساتا جڑا کرے گا چالیا بھی کرے گا اینے چیر وے دسو ہور نہ کو مرے گا رہندی کھندی کسر جمعرات کڈی جائے گی اینے چیر وے دسو یار بھی نہ آئے گی دعا کرو اللہ سانو مولوی نو ہدایت نصیب فرمائے میرے دوستو اسی مولوی صحیح ہو جائیے نا صحیح ایک با عمل مولوی ہو جائے ایک مسجد کے اندر پورا محلہ با عمل ہو جائے گا وجہ کیے ایک بے نماز دا جنازہ مولوی نہ پڑھاوے پورا محلہ نمازی نہ بنے میرا نہ بٹا چھڑیا جائے ایک بے نماز دا جنازہ نہ پڑھائے پیار محبت دے نال دعوت دینا چاہنا سیال کوٹ دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے میری روح پہ ہی رب رب کر دیے دل کر دے اللہ اللہ ہو
सुनो तवज्जो दे नाल, ऐ फकीर दियां गल्लां। इहदे तो बाद मदीने दी शान शुरू हो जाएगी। मदीने नाल इस वास्ते प्यार करने आ, उत्थे अल्लाह दा नबी रसूल मुहम्मदुर रसूलुल्लाह। मक्के नाल इस वास्ते प्यार करने आ, उत्थे अल्लाह दा घर बैतुल्लाह है। मेरी रूह पई रब रब कर दिए, दिल कर दे अल्लाह अल्लाह। जिस दिन दा मैं यारो फड़िया है, जिस दिन दा मैं यारो फड़िया है, एक रब दे कुरान दा पल्लाहू अल्लाहू अल्लाहू। मेरी रूह पई रब रब कर दिए, दिल कर दे अल्लाह अल्लाहू। और जदों मैनू मनो मुकाइए जी, मौलवियों हाथ जोड़ के रद्द करना चाहना, वीडियो बन रही है, लाइव चल रही है। मौलवियों एक दुए दे करीब हो जाइए, एक दुए दे दुख दर्द वंडाइए, एक दुए दी खुशी गमी दे अंदर जाइए, एक दुए दे प्रोग्रामां दे अंदर शिरकत करिए। अगर नफरत रखदियां तेरी मौत वाकया हो गई, तू मेरे नबी दे हथों हौज़े कौसर तू पानी नहीं पी सकदा, क्योंकि मुहब्बत करने वाले अच्छे अखलाक दे मालक मेरे नबी फरमांदे ने मेरे नाल जन्नत दे अंदर होणगे। मौलवियों जेड़ी गल मैं करना चाहना, जदों मैनू मनो मुकाइए जी, जदों अंदर चाहती पाइए जी, जदों मैनू मनो मुकाइए जी, जदों अंदर चाहती पाइए जी, फिर बंदा रहंदा निकल्लाहू अल्लाहू अल्लाहू। मेरी रूह पई रब रब कर दिए, दिल कर दे अल्लाह अल्लाहू। जदों रब दी यार रजा होवे, किथों रब दी रजा वे। मौलवी कोलों टाइम मंग के वेखो, आखेगा मैनू 20,000 दिओ, मैनू 70,000 दिओ, मैनू 40,000 दिओ, फिर आके तकरीर करांगा। मेरे नबी दी क़यामत दियां निशानियां विचों ये भी निशानी है। मेरे नबी फरमांदे ने लोग कुरान नू वेचना शुरू कर देंगे। मैं पूछना चाहना, मौलवी अल्लाह दी रज़ा वास्ते आउणा तेरा काम है, तेरा इंतजाम करना अर्शां वाले रब दा काम है। जेड़ा यार नू सतावे और रकीब कादाए। मेरे भाई आमर साहब तवज्जो करना जरा, जेड़ा यार नू सतावे और रकीब कादाए, जेड़ा मरज़ ना दसे ओ तबीब कादाए, दिलां विच जो ना वसे ओ हबीब कादाए, जेड़ा पावे करंडी ओ गरीब कादाए, मौका टाइम जो ना वेखे ओ खतीब कादाए। रिज़्क़ अल्लाह सबनू देंदा ए यकीन साडा ए, जेड़ा पैसे मुकावे ओ खतीब कादाए, जेड़ा यार नू। इसे वजह तो मेरे दोस्तों कई जगह तो प्रोग्राम मौलवियां कैंसल कराए ने, इसे वजह तो मेरे दोस्तों कई जगह ते मेरी खिदमत नहीं कराई। कोई गल नहीं, मैं ते करो निकलना वा, अल्लाह दी रज़ा वास्ते निकलना वा। इहदा फायदा की हुंदा है, जदों बंदा अल्लाह दी रज़ा वास्ते करो निकलदा है, अल्लाह हिफ्ज़ो अमान च लै लैंदा है, अल्लाह हर कदम दे बदले नेकियां अता फरमा देंदा है, फिर अल्लाह उहदे दे अंदर असर रख देंदा है। लोकां दे दिलां च मुहब्बत तरो ताज़ा अल्लाह रख देंदा है। वो भावें घंटे ने घंटे तकरीर कर जावे, कोई लोग अकदे नहीं थकदे नहीं। एक ही होंदा है, इहदा फायदा पता है किवें बनिया है? सिर्फ फकत अल्लाह दी रज़ा वास्ते बंदा घरों निकले। दुआ करो अल्लाह सानू मौलवियां नू अपनी रज़ा दे शामिल कर लवे। आमीन कह दिओ। मैं जिस बात दे बारे ऐलान करना चाहना, जदों रब दी यार रज़ा होवे, जदों दिल विच खौफ खुदा होवे, जदों रब दी यार रज़ा होवे, जदों दिल विच खौफ खुदा होवे, फिर बंदा रहंदा निकल्लाहू अल्लाहू अल्लाहू। मेरी रूह पई रब रब कर दिए, दिल कर दे अल्लाह अल्लाहू। मैनू रंग कुरान दा चढ़िया है,
ہائے میں جڑی گل کرنا چاہنا کتھے چوریاں ڈکیٹیاں کرن والا کتھے جناب وارداتاں کرن والا اج اللہ دا قرآن سنا رہے ہیں نبی دا فرمان سنا رہے ہیں سن 2000 دے اندر اللہ نے ہدایت نصیب فرمائی کوئی ایسی رائفل نہیں جڑی نہ چلائی ہوئے 7mm 8mm معرف اور کلاشن 44 222 G3 پمپ ایکشن کاربین میرے سامنے رکھ دیو کھول بھی دینا تے کس بھی دینا لیکن 18 سال ہو گئے نے انہاں ہتھیاراں بننے ویکھے ہی نہیں جدوں وینا میں رب دے قرآن بننے وینا نبی دے فرمان بننے وینا مینو رنگ قرآن دا چڑھے آئے میں پلہ سونے دا پھڑے آئے مینو رنگ قرآن دا چڑھے آئے میں پلہ سونے دا پھڑے آئے مینو رنگ قرآن دا چڑھے آئے میں پلہ سونے دا پھڑے آئے ہر کم ہو گیا سو اللہ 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 میری روح پہ رب رب کر دیئے دل کر دے اللہ اللہ کہہ دیو اور میں جس بات دے بارے اعلان کرنا چاہنا سید سادے مسلمانوں سید سادے سنیوں بھائیوں میں جڑی گل دا اعلان کرنا چاہنا ساڈے مولویاں دے واہ وروڑے وچوں نکل آؤ تائیں تانوں دین دی سمجھ آئے گی تائیں تانوں قرآن دی سمجھ آئے گی جنی دیر تک تسی قرآن ترجمے نال نہ پڑھیا تواڈے عقیدے ٹھیک نہیں ہون گے آئیے سنیے ذرا میں جڑی گل دا اعلان کرنا چاہنا رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم بغیر ویکھے تو حضرت سلمان فارسی نے محبت کی تھی ان کر کے کھجوراں والے باغ دے اندر گوڈی دے رہے نے پتہ چلے آئے نبی آ گیا ہے جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اجے میرے نبی نو ویکھیا اب بولو اجے ویکھیا عیسائی رہبر نے دسیا سی نا کہ بیٹا سلمان جی اگر نجات چاہنا ہے یسرب چلا جا اوتھے ایک نبی آئے گا جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایدہ مو پتر اورا نو کر دے ادھر نہ کر اورا نو کر ڈیڑھ ڈبے دے میرے لے کر دے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم اکھاں دے آنسو بے پہ دل دیاں منگا جاگ پیاں یہودی پوچھ دے سلمان کی گل کسے دی یاد آئیو کہنے لگا سن یہودیا دساں کی دی یاد آئیے سرکار نو ویکھن دا سرکار نو ویکھن دا رہندا شوق گنیرا آقا دی جدائی دا آقا دی جدائی دا اکھیاں نو ہنیرا ایک وار جے مل جاوے دیوا خوشیاں دا بل جاوے مکھ سونے دا انج سونے مکھ سونے دا انج سونے جی میں چڑھیا سویرا سرکار نو ویکھن دا رہندا شوق گنیرا مولویاں دے اعتراض اہل حدیث نات نہیں پڑھ دے جنیاں باتاں کرانگا قرآن اور حدیث دے وچو اپنے نبی دی عظمت بیان کرانگا سرکار نو ویکھن دا رہندا شوق گنیرا آقا دی جدائی دا اکھیاں نو ہنیرا ایک وار جے مل جاوے دیوا خوشیاں دا بل جاوے مکھ سونے دا انج سونے جی میں چڑھیا سویرا ربا سونے لے دعا میری کر پوری تمنا میری او بستی وخا مولا او بستی وخا اللہ جتھے مدنی دا ڈیرا کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ
کبھی تو مدینے میں جا کر تو دیکھو اوہ بستی وخا اللہ عرشہ والے ربا اگر اچھی آواز نال ہاتھ کھڑا کر کے کہہ دین سبحان اللہ انہاں نوں ایسے سال مکے مدینے لے جاویں اوہ بستی وخا مولا جتھے مدنی دا ڈیرا اے سرکار نوں ویکھن دا رہندا شوق گنیرا اے آقا دی جدائی دا اکھیاں نوں ہنیرا اے گل محبت دی کرنا چاہنا میں جدوں مدینے دے اندر گیا میرے دوستو این کر کے ریاض الجنہ دے وچ میں کہا مینوں منبر دے کول نفل پڑھ لین دے کہہ دیو کون کہندا نبی نو وڈے پرا جی نہ سمجھو اس کوڑے بے ایمان نو گولی مار دیو جیڑا آکھے میرے نبی نو وڈے پرا جی نہ سمجھو میں جیڑی گل کرنا چاہنا مینوں منبر دے کول نفل جڑے پڑھنا چاہندے نے اچھی بولو مینوں منبر دے کول نفل پڑھ لین دے اے ہے جنت تے جنت وچ کھڑ لین دے مینوں منبر دے کول نفل پڑھ لین دے میں تے سونے تے درود لکھ وار نے پڑھے بھاویں شرتے سی دھکے مینوں دیندے رہ بڑے ذرا رحمت دا پلہ مینوں پھڑ لین دے مینوں منبر دے کول نفل پڑھ لین دے انج میرے سونے نبی دی نال نکی نکی دیوار روزے مبارک دی میں جڑ جا کے ویکھے آئے نال ہی میرے نبی دے اے میرے نبی دی قبر مبارک نال ابو بکر صدیق دیے نال حضرت عمر دیے سجے کھبے نہیں دے اے ترتیب دے اے میرے نبی دی قبر مبارک اے ابو بکر صدیق دی اے حضرت عمر دی ترتیب دے نال قبرانے نال میں انج کر کے بہ گیا ادوں پھر مینوں کہنا پیا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہنا پیا مینوں سونی سونی تیری ہر ادا سونیا کہہ دیو سیال کوٹیو پھر کدے پتہ نہیں رب نے موقع دینا ہے کہ نہیں دینا کہہ دیو سبحان اللہ سونی سونی تیری ہر ادا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا جس تے پہ گئی تیری ایک ضیا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا عقل و شکل و سونا آن و شان و سونا میں تیا کھاں کے سارے جہانوں سونا کہہ دیو عقل و شکل و سونا آن و شان و سونا میں تیا کھاں کے سارے جہانوں سونا اس دا بچے پن سونا تے جوانی سونی اس دا بچے پن سونا تے جوانی سونی جنہ دا یقینے ساڈا نبی پوری کائنات نالو سونا ہے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ اس دا بچے پن سونا تے جوانی سونی کیوں نہ صفتا کرے پھر خدا سونیا
सोहनी सोहनी तेरी हर अदा सोहनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोहनिया दूर चल के जो तेरे करीब आ गए बन गए जन्नती जो खुश नसीब आ गए कह दियो बन गए जन्नती जो खुश नसीब आ गए जिस्म छलनी हुए चमड़ियाँ लथ गई मन सजा वालियाँ बिन सजा सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया जिस ते पै गई तेरी एक ज़िया सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया जो तू कर दारियो सब है कुरे आन विच सारा कुर आन आया तेरी शान विच कह दियो डॉक्टर साहब तवज्जो करे जे जरा मेरी दिली दुआ है अल्लाह डॉक्टर साहब दे हद दे अंदर शफावां रख देवे अल्लाह इन्हां दा अकीदा कबूल फरमा लवे अल्लाह मुहब्बत करने दी तौफीक अता फरमाए जो तू कर दारियो सब है कुरे आन विच सारा कुरे आन आया तेरी शान विच ना कोई शक ते शुबा तेरे फरमान विच ना कोई शक ते शुबा तेरे फरमान विच अल्लाह सोना कहे वज़ुहा सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया जिस ते पै गई तेरी एक ज़िया सोनिया सोहनी सोहनी तेरी हर अदा सोनिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जनाब मैं मलक मुनीर साहब दे सामने इल्तमास करांगा मैं जिहड़ी गल दा ऐलान करना चाहना इंज करके रियाजुल जन्ना विचों निकलिया ओद पहाड़ वेखण चला गया ओद पहाड़ तो निकलिया मैं मस्जिद बिलाल दे अंदर चला गया मस्जिद बिलाल तो निकलिया मस्जिद किबला तैन दे अंदर चला गया मस्जिद किबला तैन तो वापस फिर हरम दे अंदर आया जन्नतुल बकी दे विच बैठ के आखिया घर बेमिसाल आकादा रुतबा कमाल आकादा कह दियो गल मदीने दी शुरू हो गई मेरे दोस्तों अगर मदीने दी शान सुनना चाहते हो उच्ची कह दो सुबहान अल्लाह हाथ खड़ा करके कह दो सुबहान अल्लाह घर बेमिसाल आकादा रुतबा कमाल आकादा घर बेमिसाल आकादा रुतबा कमाल आकादा जन्नत नु लेके जाएगा ए प्यार मेरे आकादा कुल इन कुल तुम तो हिब्बून अल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम जन्नत नु लेके जाएगा ए प्यार मेरे आका दा घर बेमिसाल आका दा रुतबा कमाल
بولو بولو رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غاران دے وچ جا کے قرآن پڑھ دے رہے. میں پہلے عرض کی تھی میرا ایک ایک جملہ قرآن حدیث دا ترجمہ ہوئے گا. میں کہانیاں کسے نہیں سنانا آیا. دعا کرو اللہ سانو سارے نو صحت عطا فرمائے. میرے سمیت کوئی کسے مرض دے اندر مبتلا ہے اللہ سارے نو صحت عطا فرما دے. جتنے ایس علاقے دے اندر جتنے سیالکوٹ دے اندر فوت ہونے اللہ سبحانہ جنت الفردوس عطا فرمائے اور جتنے بیمار نے اللہ شفا عطا فرمائے. غاران دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت دل ہی دعاواں سرکار کر دے رہے امت دل ہی دعاواں سرکار کر دے رہے. قرآن دا خلاصہ ہے اخلاق میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا. نبیاں تو ود کے جسے نو معجزے عطائے نے امت دل ہی رس لے کے سرکار آئے نے امت دل ہی رس لے کے سرکار آئے نے. سب نبیاں نالو وکھرائے خطبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا. مارا تمہارا کھا کے کلمہ پکار دا حبشی بلال آقا تو جند جانوار دا جنت دے وچ بھی پھر دائے حبشی بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دلاتے ہاتھ رکھ لو جڑی مدینے دی شان دے بہارے. میں تواڈے سامنے اشار پڑھنا چاہنا توجہ کرنا ذرا کیوں نہ کہہ دیواں گلیوں دی مدینے دی. جڑے جڑے جانا چاہندے نے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ. یا اللہ انہاں ساریاں نو مینوں بھی لے جائیں. پہلے تے جناب میرے دوستو 14-15 دے اندر 2 سال ہی اللہ بلاؤندا رہا ہے. ہو سکتا ہے میرے کولوں کوئی غلطی ہوئی ہے. دعا کرو میرا اللہ میرے تے راضی ہو جائے. پہلے تے اللہ کتنوں کتوں ٹکٹ دا انتظام کر دیندا. ہن ترسدا پیا اوتھے جاواں نبی دے شہر دے اندر جا کے میں اپنے نبی دیاں نعتاں لکھا جا کے انہاں جگہ نو ویکھ کے نبی دیاں نعتاں لکھا. دعا کرو اللہ غیبانہ کوئی امداد کر دے وے غیبانہ انتظام کر دے وے. میں جناب کہنا چاہنا گلیوں دی مدینے دی تو رہن دا تا مزہ آوندا گلیوں دی مدینے دی تو رہن دا تا مزہ آوندا. اے باغوں دے کھجوراں دے پھرن دا تا مزہ آوندا. مرن تو میں نہیں ڈردا اے موت کے دن تے آنی ہے. مرن تو میں نہیں ڈردا اے موت کے دن تے آنی ہے. پر قبر ہندی بکی دے وچ مرن دا تا مزہ آوندا. کہہ دیو قبر ہوندی بکی دے وچ مرن دا تا مزہ آوندا. اے سینہ ممبر نال ہوندا
سبز گنبد دی چھایوں دی ایسی نا ممبر نالوں دا سبز گنبد دی چھایوں دی اساں مدھتا دے سکدیاں نو ٹھرن دا تا مزایوں دا اساں مدھتا دے سکدیاں نو ٹھرن دا تا مزایوں دا گلیوں دی مدینے دی ٹورن دا تا مزایوں دا پیار محبت دے نال دعوت دینا چاہنا آئیے سنیے ذرا میرے دوستو کیوں نہ اعلان کر دیں وہاں مکے مدینے دی شان دے بارے میں تے گلی گلی اعلان کردہ رہنا ہن میں جانے جانا ہے سونے کعبے دے کول جڑے جڑے جانا چاہندے نے جنہ دا یقین ہے کعبہ سونا ہے اچھی کہہ دو سبحان اللہ ہن میں جانے جانا ہے سونے کعبے دے کول جڑے جڑے عمرہ کر کے آئے نے نا یا جڑے حج کر کے آئے نے سال پہلے 4 سال پہلے تاثرات دے اندر جے پورا سفر نہ کراواں تو میرا نام وٹا چھڑیا جائے پورا سفر تیرے جہاز دے چڑھن تو لے کے جدے اترن تو لے کے طواف کرن تو لے کے جنت البقیع دے وچ لے کے پھر واپس آن تک سفر کرنا چاہندے ہو کیوں نہیں کرنا چاہندے ہو توجہ کرو سوے ہن میں جانے جانا ہے سونے کعبے دے کول ہن میں جانے ویڈیو والے اللہ تینوں صحت عطا فرمائے گلی گلی شہر شہر بازار بازار دے اندر نگر نگر دے اندر فقیر دیاں گلاں پہنچا دے لوکاں تک ہن میں جانے جانا ہے سونے یا اللہ جڑا اچھی بولے مکے مدینے لے جاویں جڑا ہولی بولے انہوں کراچیوں واپس کر لویں ہن میں جانے جانا ہے سونے کعبے دے کول ہن میں جانے جانا ہے سونے کعبے دے کول ہن میں جانے جانا ہے سونے کعبے دے کول جا کے سننے نے عربی مٹھڑے مٹھڑے جا بول جا کے سننے نے عربی مٹھڑے مٹھڑے جا بول مولا میرے تے کرم کمایا سن 2015 دے اندر مولا میرے کرم کمایا ایئرپورٹ تے ڈیرا لایا ایئرپورٹ تے ڈیرا لایا جدوں میں ویچ جہاز دے بیٹھا جدوں میں ویچ جہاز دے بیٹھا خوشی ملی انمول ہن میں جانے جانا ہے سونے کعبے دے کول جد جہاز جو اترے میرا جد جہاز جو اترے میرا رحمت مینو پالے اکیرا جد جہاز جو اترے میرا رحمت مینو پالے اکیرا رحمت مینو پالے اکیرا اللہم لبیک پکارو اکھیاں موتی رو لون میں جانے جانا اے سونے کعبے دے کول ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول کعبے جا کے میں عمرہ کیتا کعبے جا کے عمرہ کیتا آبے زمزم رج رج پیتا آبے زمزم رج رج پیتا عمرہ کر کے دل سی کردہ عمرہ کر کے دل سی کردہ اڈ جا نبی دے کول ہن میں جانے جانا اے سونے بولو سارے ہن میں جانے جانا اے سونے کعبے دے کول
रियाजुल जन्नत दी वेख के यारी भुल गया मैं ते दुनिया सारी रियाजुल जन्नत वेख के यारी भुल गया मैं ते दुनिया सारी रियाजुल जन्नत वेख के यारी भुल गया मैं ते दुनिया सारी सोने नबी दे प्यार दे अथरू हैन बड़े अनमोल हुण मैं जाना ए सोने काबे दे कोल सोने नबी दा शहर निराला कह दियो सोहने नबी दा शहर निराला जिथे सुता कमली वाला जिथे सुता कमली वाला वेख के मिंबर पाक रसूल दा वेख के मिंबर पाक रसूल खुशी मिली अनमोल हुण मैं जाना ए सोने काबे दे कोल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरा नबी इन्नी शान वाला है, फरमाने मुस्तफ़ा पैगाम मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुहब्बत रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे दोस्तों, मेरे आका फरमाते ने जेड़े चाहते ना असी कामयाब हो जाइए वो अपने माँ बाप की खिदमत करन, माँ बाप की खिदमत करन। अगर खिदमत नहीं करनगे तू भावें आलमे दीन क्यों नहीं, क्यों जी एवें तो नहीं एक अल्लाह दे वली ने लिखा तस्बीह फड़िया, क्यों जी तस्बीह पड़ी तस्बीह फेरी ते दिल ना फिरिया ते की लैनी तस्बीह फड़ के पता नहीं थोड़े डब्बे छोटे ने कि बिजली घट है, कोई रोला है क्यों नहीं। मैं इन्ना 4 तकरीरां ते जोर लाउणा सी जिन्ना अज एक ते लाउण लगा। नहीं खुले भी या तो डब्बे छोटे ने, आवाज मेरे तक जे ना पहुंचे फिर चस नहीं मैनूं आउंदी। जदों आवाज मेरा भरा खोलदा है उदों चीका मारना शुरू कर देंगे। ये तो पता लगे इहदे वोल्ट ज्यादा ने उधर थोड़े ने। इंशाल्लाह कदे फिर मौका मिले हाजिर होवांगा। हुण शेर सुनो, एक बंदे ने ना मलक साहब तवज्जो, जदों मैं हू की ना तो कहन लगा हू क्यों की? मैं क्या अच्छा हू करनी नहीं चाहिए? नहीं। मैं क्या फिर क्यों पढ़ते हो कुरान विच हुवल्लाहुल्लज़ी ला इलाहा इल्लाहु आलिमुल गैबि वश्शहादा हुवर रहमानुर रहीम। क्यों जी देखो ना उन्होंने सी सिर्फ नात खाइए, इन्हू कुरान नहीं आउंदा। मैं 6 साल जामिया सल्फिया पढ़िया ते 4 साल सत्याने मदरसे अब्दुल्ला मैं छतवी साहब को। अल्लाह मेरे उस्ताद जन्नतुल फिरदौस अता फरमाए, अल्लाह उन्होंने कब्र नूर ते मुनव्वर फरमाए। उन्होंने सिर्फ खाली नात खा। मैं अलहमदुलिल्लाह तालब इलम हाँ तो जी गल कर रहे हैं अलहमदुलिल्लाह जिम्मेदारी ना कर रहे हैं। तवज्जो करना जरा, मेरे आका फरमाते ने माँ बाप की इज्जत करनी है, माँ बाप की खिदमत करनी है। अगर खिदमत नहीं करेगा माँ प्यो तेरे ते नाराज है। लख दुनिया की नेकी तो नेकी कर जा, सदके तो सदका कर जा, खैरात तो खैरात कर जा, हज तो हज कर जा, ज़कात तो ज़कात दे जा, तहज्जुद तो तहज्जुद पढ़ जा, रोजे तो रोजे रख जा। तेरा कोई अमल अल्लाह ने कबूल नहीं हो करना जिन्नी देर तक तेरा माँ प्यो तेरे ते नाराज है। अगर जेड़े बैठे हो नौजवान, अगर किसी ने माँ प्यो अगे सामने उफ करके भी बोलते हैं अज के बाद तहिया कर लैन, अल्लाह तेरे तो डर के तेरे नबी का फरमान सुने अज के बाद माँ प्यो ने असीं जी करके बुलावांगे। ते जी करके किवें? माँ प्यो की बड़ी अजमत है। आइए सुनिए जरा, थोड़ा ज़ौक पूरा हो जाए। अज़मतां की सुनावा मां दियां। हुण जदों आउणा है ना मिक्सर वड्डा लैके आउणा इंशाअल्लाह ताला। अच्छा 4 ला देंदा तू, एक इत्थे ला देंदा, एक इत्थे ला देंदा। अगर नेक्स्ट टाइम फिर डब्बे ज्यादा लैके आना, ठीक है ना। दुआ करो अल्लाह साउंड वाले नूं सेहत देवे, आमीन कह दिओ। ये साडे भरा हुंदे ने, यकीन जानो इन्हां नाल साडा ठट बनदा है ते साडे नाल इन्हां दा ठट बनदा है। अगर एक जगह तक भी ना सद्या जे बेचारे परेशान हो जाते हैं। तो लेकिन मैं अलहमदुलिल्लाह हर साउंड वाले वास्ते दुआ करना।
عظمتاں کی سناوا ماں دیا عظمتاں کی سناوا ماں دیا عظمتاں کی سناوا ماں دیا تار دلیاں نے دعاوا ماں دی تار دلیاں جنہاں نو ماما نال پیارت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ تار دلیاں نے دعاوا ماں دیا تار دلیاں نے دعاوا ماں دیا رو پئے پیارے پیغمبر مصطفیٰ یاد جد آیا وفاوا ماں دیا یاد جد آیا وفاوا ماں دیا تار دل دیا نے دعاوا ماں دیا لال پیارا جب تک گھر نہیں آمدہ رہن بوئے تے نگاواں بولو بولو رہن بوئے تے نگاواں ماں دیا لوگو جندڑی میری نو روگ لگا کنو دل دے حال سناواں میں رو رو کے ماں پیو دی یاد اندر سارا جگ پیا رواواں میں انی جلدی لالے دور ڈیرے تے تو صدقے صدقے جاواں میں منظور بسم اللہ پڑھ کے کون کیسی جدو جل سے تمہیں گھر جاواں عظمتاں کی سناوا ماں دیا دو جاگے اندر جے تو سکھ چانا ہے دساں عمل تو کر کی لیا کر جڑے حال دے وچ ماں پیو روے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ان آگے بول بیٹھی انہاں دے سامنے لبا نو سی لیا کر جے تینو سکون دی لوڑ ہووے پیر دھو کے انہاں دے پی لیا کر جنہاں نو ماما نال پیارت کھڑا کر کے کہہ دو سبحان اللہ عظمتاں کی سناوا ماں دیا عظمتاں کی سناوا ماں دیا تار دن دیا نے دعاوا ماں دیا آئیے پھر ماں دی شان تے آخری نظم پھر کدے موقع ملے حاضر ہوانگے دعا کرو اللہ ساڑی حاضری قبول فرمائے لکھیان بہاراں وچ گلشن مالی باغ دے مکھ پر تامنا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں جویں لاڈ لڈائے نے ماں پیاری انج لاڈ کسے لڈاونا نہیں دل روندا رہندا منظور میاں جان والے نے مڑ کے آونا نہیں دعا کرو جنہ دی ماما فوت ہوئی نے اللہ انہوں جنت الفردوس دا آمین کہتے دوبارہ شعر پڑھنا چاہتا لکھیان بہاراں وچ گلشن مالی باغ دے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں کسے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں جویں لاڈ لڈائے نے ماں پیاری انج لاڈ کسے لڈاونا نہیں دل روندا رہندا منظور میاں
جان والے نے مڑ کے آونا نہیں، جان والے نے مڑ کے آونا نہیں، جگ دے اتے گوڑیاں چھاواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، ماں دا یارو انت بھی چھوڑا سہنا ہے، آپے ڈگڑی آپے اٹھنا پینا ہے، بسم اللہ دیاں پھر صداواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، پتر پاویں لکھ جہان تو ملدا اے، ماواں آکھن سارے جگ تو چنگا اے، پتر پاویں لکھ جہان تو ملدا اے، ماواں آکھن سارے جگ تو چنگا اے، اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، مندا منہ وچوں بولتے ماواں ٹوک دیاں، پیڑیاں کماں کولوں ماواں روک دیاں، اور کسے تو انج نیک سلاواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، کم ایک دوستا تینوں آکھاں کر جاوی، ماں باپ دی خدمت کردیاں مر جاوی، جگ تے اے پھر بہارا لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں، تائیں تے کہنا چاہنا ایتھے بندیا پرونا اے تو آیا، پرونیاں نو جانا پیندا اے، ایتھے بندیا پرونا اے تو آیا، پرونیاں نو جانا پیندا اے، ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا، پرونیاں نو جانا پیندا اے، ویکھ لے اکھاں نال آپ میں نظر آئے، ٹر گیا میرے کولوں بیٹا پیارا اے، اس دل نو میں بڑا سمجھایا، پرونیاں نو جانا پیندا اے، شام پئی تے دیگر ویلا تے پنچھی گھرانو آئے، پریوں نہیں ہوندے محمد بخشا تے جنانو موت لے جاوے، ایتھے بندیا پرونا اے تو آیا، پرونیاں نو جانا پیندا اے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد
کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ عرشاں والے ربا جتنے بھی آئے بیٹھے آئے اللہ سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ ملک پاکستان دیاں حفاظتاں فرما، اللہ ملک پاکستان تے رحمتاں دے نزول فرما، اللہ دشمن دی شر تو محفوظ فرما، اللہ جتنے بھی میرے بھائی تشریف لے آئے، اللہ میرے بھائی پولیس والے بھی آئے، اللہ ارد گرد آن والے، اللہ ساریاں تے راضی ہو جا، اللہ ساریاں نو نماز پڑھن دی توفیق عطا فرما، اللہ جنہ پروگرام کرائے اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا، اللہ وہابی سنی دے روڑے نو اللہ ختم فرما، قرآن حدیث دی اللہ سمجھ عطا فرما، اللہ سانو فرقہ وریت تو محفوظ فرما، اللہ ساڑیاں بچیاں نو قرآن دا حافظ بنا، قرآن دا قاری بنا، اللہ میرے بھائی ملک عامر صاحب، اللہ ملک صاحب تشریف لے آئے، اللہ ساریاں دا آنا قبول فرما، اللہ ڈاکٹر صاحب دے اہل و عیال تے رحمتاں دے نزول فرما، اللہ جتنے ساتھی آئے نے سپنا دے اہل و عیال تے رحمتاں دے نزول فرما، اللہ میریاں روحانی ماواں، روحانی بہناں، روحانی بیٹیاں، اللہ انہاں دی نیک حاجات پوریاں فرما، اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں نصیب چنگے فرما، اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں اللہ انہاں دی عزت محفوظ فرما، اللہ بے ہدایتیاں نو ہدایت نصیب فرما، اللہ بے نمازاں نو نمازی بنا، اللہ ملک پاکستان دیا حفاظتہ فرما، اللہ کو ایو جا حکمران عطا فرما جو قرآن حدیث دے مطابق فیصلے کرے، اللہ آئے دن ملک پاکستان دے اندر دھرنے اللہ اپنی رحمت دے نال ختم فرما، اللہ سانو مولویاں نو ہدایت نصیب فرما، اللہ سانو مولویاں نو ہدایت نصیب فرما، اللہ ساڑے مولویاں دی وجہ تو سپیکر بند ہوئے نے، اللہ ساڑے مولویاں دی وجہ تو پابندیاں لگیاں نے، پولیس دا کوئی قصور نہیں، حکومت دا کوئی قصور نہیں، اسی مولوی زبان دراز ہو گئے سا جس وجہ تو سپیکراں تے پابندی ہے، اللہ سانو مولویاں نو ہدایت نصیب فرما، اللہ سانو مولویاں نو قرآن حدیث دی سمجھ عطا فرما، اللہ کوئی اہل سنت آیا ہے، کوئی بریلوی دیوبندی، کوئی حنفی، کوئی شافی، کوئی مالکی، کوئی حملی، کوئی اہل حدیث، اللہ جتنے بھی آئے نے اللہ ملک منیر صاحب انہاں دے اہل و عیال دے اندر اور دوسرے قاری صاحب جنہاں نے بیان کیتا ہے، اسٹیٹ سیکٹری صاحب، اللہ ساریاں نو قرآن حدیث دی سمجھ عطا فرما، اللہ کو میرے سمیت کوئی مرض دے اندر مبتلا ہے اللہ اپنی رحمت دے نال شفاواں عطا فرما، اللہ فرقہ وریت تو محفوظ فرما، اللہ ملک پاکستان دے اندر ساڑی فوج دیاں حفاظتہ فرما، اللہ ساڑی پولیس دی حفاظتہ فرما، اللہ آئی ایس آئی والے دی حفاظتہ فرما، اللہ جڑے ملک دے بارے مخلص نے اللہ انہاں دی حفاظتہ فرما، اللہ دشمن نو نیست و نبود فرما، اللہ دشمن نو نیست و نبود فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔